میں بھی سی تے نبی پاک بھی ساڈے نال سن تے اور بھی کئی صحابہ کرام جن دے اندر جناب حضرت سیدنا ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالی تے جناب حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دیگر صحابہ کرام ایک قافلے تو اسی واپس آ رہے ہیں ایک جگہ تو اچانک پچھلی رات دا ٹائم ہو گیا ہے ادھی رات دا ٹائم ہویا تے نبی پاک فرماندے نے اوے میرے صحابیوں تھک گئے تھوڑی دیر آرام کر لئیے میرے نبی پاک دے سارے صحابہ کرام لیٹ جاندے نے صحابی پاک دے یار کہندے نے حضرت عوف بن مالک فرماندے نے کہ نبی پاک بھی ساڈے نال ہی لیٹ جاندے نے جدوں ساریاں دی اکھ لگ گئی نیند دی آغوش اندر چلے جاندے نے جدوں ساریاں تے نیند تاری ہو جاندی ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی جناب عوف بن مالک رضی اللہ تعالی عنہ دیاں اکھیاں کھلیاں سمندری والے دل لگائی عوف بن مالک ویکھدے نے کہ نبی پاک آ میں ستا پیا او معاذ ستا پیا او ابو موسیٰ ستا پیا ساڈے درمیان دے اندر نبی پاک زن کدھر تشریف لے گئے نبی دے یار ویکھدے نے تے نبی پاک ساڈے اندر موجود ہی کوئی نہیں نبی دا صحابی کہندا میں لبن لگ پیا میں نبی پاک نو تلاش کرن لگ پیا وا لبدیاں الغرض مینوں نبی پاک تے نہ ملے جناب حضرت سیدنا ابو موسیٰ الاشعری تے جناب معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یہ دوویں نبی پاک دے دیوانے مل جاندے نے حضرت سیدنا بن مالک فرماندے نے او یار تسی کدھر پھر رہے ہو بڑے پریشان لگ دے جے او کہن لگے تو بھی پریشان لگنا ہے تو کدھر پھر رہے آئے یہ کہن لگے میں تے نبی پاک کو تلاش کر رہے ہوں آمینہ دلال اپنے نال آرام فرما رہے سی اچانک میری اکھ کھلی تے نبی پاک دا چہرہ مینوں نظر نہیں آیا یہ دوویں ساتھی کہن لگے کہ اسی بھی نبی پاک نو لبدے پھرنے کہ آمینہ دلال کی در تشریف لے گئے الغرض مسلمانہ تین یاراں نے لبدیاں اچانک وادی جس آبادی دے اندر ڈیرا لگایا سی انج ایک سیل تو ایک پاسے تو آواز آون لگ پئی جویں کوئی چکی چلا رہا ہوئے این جناب میرے ویر دیاں آواز آن لگ پئیاں نے نبی دے یار فرماندے نے کہ اسی اس طرف نو چلنا شروع کر دیتا ہے جاندیاں جا کے دیکھیاں کہ آمینہ دلال علیہ السلام سجدے دے اندر سونے نبی تے دعا کر رہے نے یا رب امتی ادھی رات دا ٹائم ہے سفراں دا تھکیا ٹٹیا میرا محمد جناب امت حق اندر دعا کر رہا ہے لیکن میرے نبی پاک اپنی نیندہ بھی قربان کی تھیاں مسلمانہ میرے تیرے واسطے کہ کل قیامت دا دن ہوئے تے میری امت بغیر حساب دے جنت دا ٹکٹ مل جائے نا میرے نبی فرماندے نے یا ربی امتی اللہ ہائے میری امت دا کی بنے گا تے نبی پاک دے صحابہ نے مخاطب فرمایا آمینہ دلال نے السلام علیکم ورحمت اللہ پھیریا میرے نبی دے یار کہندے نے سونیا نبیا اسی توانو لبدے پریشان ہو گئے کہ پتہ نہیں نبی پاک کدھر تشریف لے گئے نے الغرض میرے آقا فرماندے نے میرے پیارے ہو میرے کول ہونے اللہ دی طرفوں جناب حضرت جبرائیل علیہ السلام آئے نے تے آ کے میرے اگے دو گلاں رکھیاں نے سن لینا سمندری والیاں دل دیاں تختیاں تے نوٹ کر لیں دو باتاں میرے اگے رکھیاں نے پہلی گل کہ سونیا نبیا یاد کل قیامت والے دن اپنی ادھی امت جنت دے اندر بغیر حساب دے لے جائیں تے دوسرا سفارش یا سفارش کر لیں یا ادھی امت جنت دے اندر لے جائیں تے میں ادھی نو چھڑ کے تے سفارش قبول کر لئیے کہ میں کل قیامت والے دن اپنی امت دے حق اندر رب دے کے رواں گا گڑ گڑاواں گا یا ربی امتی اللہ ہائے میری امت ہائے میری امت مسلمان ویکھی نہ میرا تیرا نبی راتاں نو اٹھ کے ساڈے لئی کیویں دیاں دعاواں پیا کردا اے اللہ اکبر
الغرض نبی پاک دے صحابہ کرام کہندے نے سونیا نبیا چلیے تشریف لے چلیے آقا فرماندے نے دوسرے بندے انتظار پہ کر دے ہون گے جتھے سارا قافلہ لیٹیا سی آمینہ تے لال تے تینوں یار واپس اس جگہ تے آ گئے جب اوتے پہنچے نے تے میرے ویر سارے صحابہ بیدار ہو کے بیٹھے تے پریشانی دے عالم اندر کہ نبی پاک بھی کوئی نہیں عوف بن مالک بھی کوئی نہیں ابو موسیٰ شریف بھی کوئی نہیں تے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہم کوئی بتینے چارے اے نبی پاک دے نال کس طرف تشریف لے گئے نظر نہیں آ رہے اللہ اللہ الغرض جدو نبی پاک دے مکھڑے تے نظر جمعیہ تے میرے آقا تشریف فرمانے سارے پروانے ارد گرد جمانے تے آقا فرماندے نے میری گل سن لو اوے میرے صحابیوں میں سفارش تے قبول کاری لئی لیکن میں کل قیامت دا دین ہوئے گا ایسے بندے دا میرے نال کوئی تعلق نہیں ایسے بندے دا میرے نال کوئی رشتہ نہیں ایسے بندے دا میں محمد نال کوئی جوڑتے کمپرومائز نہیں کیڑا بندہ سونیا جن نے اللہ دے نال شرک کیتا غیر اللہ نو چک کے رب دی سیڑ دے بٹھایا کل قیامت دا دین ہوئے گا ساریاں دی سفارش کرانگا پر مشرک دی سفارش کوئی نہیں کرنی